السلام علیکم ویورز، میں تہاڈا اپنا واجد علی حسینی تے تسیں ویکھدے پئے او میرا یوٹیوب چینل صوفی سٹوڈیو 5۔ تہانوں پنڈ توں شہر دا اک یادگار اور مزیدار سفر the view دکھائیے تہانوں تھوڑا جیہا۔ ایہہ کنا مزیدار سفر ہوندا اے گاؤں توں شہر دا۔ تہانوں پتہ کہ اسیں بارڈر دے رہنے والے لوک آں، پاکستان اور انڈیا بارڈر دے، شکر گڑھ سیکٹر دے۔ تے ساڈے ول جیہڑے پنڈ نیں، اوہ بالکل پرانے لوک نیں اجے تک۔ پرانی سوچ اے اوہناں دی اور پرانے لوک نیں، اوسے طرح ای کھیتی باڑی چلدی اے جیویں پرانا پنجاب سی۔ اور اس واسطے تہانوں اک سفر وکھائیے کہ اسیں پنڈ توں شہر روزانہ کم تے جانا ہوندا اے تے کنا مزہ آندا اے، کنے کنے پیارے نظارے نیں اللہ تعالیٰ دی قدرت دے، کنے کنے پیارے نظارے نیں۔ نیچرل بیوٹی اے پیور۔ ویسے وی ساڈا شکر گڑھ ہے ای بڑا سوہنا اے، لوک وی بڑے چنگے نیں، بڑے پیارے لوک نیں، با اخلاق لوک، اور تعلیمی لحاظ دے نال وی شکر گڑھ کنا اگے اے ماشاءاللہ۔ تے ہن میں اپنے پنڈ توں نکلنا پیا۔ ویکھو، بچے اپنے جانور لے کے جا رہے نیں، بکریاں چرانے واسطے جا رہے نیں۔ اور کنا پیارا منظر اے صبح صبح دا۔ ہن میں نکلیا اپنی موٹر سائیکل لے کے تے شہر دی طرف جانا۔ ہن میں کم تے جا رہیا اپنے تے۔ تے پنڈ چوں باہر نکلنا پیا۔ ویکھو، کچے رستے نیں اور بالکل سادہ ماحول اے، جیویں دے پرانے لوک ہوندے سن۔ کدے کدے سنی دا سی، تسیں سندے ہووو گے کہ پنجاب کیویں دا سی۔ ایہہ ہن کوئی 2، 3، 4 کلومیٹر توں بعد پکا روڈ سٹارٹ ہویا، یعنی کہ روڈ بنیا وی کوئی 2-4 سال پہلاں ای بنیا۔ پہلاں تے اس طرح ای کچا رستہ ای ہوندا سی۔ تے ویکھو، کنے پیارے آلے دوالے، روڈ دے آلے دوالے درخت لگے ہوئے نیں اور لوک کیویں اپنی اپنی کھیتی باڑی دے وچ مگن نیں۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی اے صبح صبح اور بڑا پیارا منظر اے۔ ایہہ ویکھو تسیں، ایویں تے روڈ وی تسیں کتے نئیں دیکھے ہون گے، جیہو جیہے ساڈے شکر گڑھ دے وچ روڈ نیں۔ ہے بھاویں سادہ ای نیں، لیکن لوکاں نے بڑا سجایا سنواریا ہویا اے۔ جیہڑے گورنمنٹ نے کوئی تھوڑے بہتے درخت لگائے ہوئے نیں، اوہدے توں علاوہ لوکاں نے کچھ اپنیاں پیلیاں دے وچ آپے درخت لا لئے ہوئے نیں اور بڑی دیکھ بھال کردے نیں اوہناں دی، پانی وغیرہ دینا ٹائم نال اوہناں نوں۔ اور ویکھو تسیں، جانور جا رہے نیں، کتے جا رہے نیں، ہیں۔ سارے لوک اپنے اپنے کم تے لگے ہوئے نیں، جا رہے نیں لوک اپنے اپنے کماں تے۔ اور ویکھو، کنے کنے پیارے منظر نیں، کنا ای زبردست ساڈا شکر گڑھ اے، ساڈی تحصیل جیہڑی اے، پنڈ ساڈے جیہڑے پاکستان انڈیا بارڈر دے جیہڑے پنڈ نیں، کنے پیارے پنڈ نیں ویکھو۔ اور بڑا ای زیادہ لطف اندوز ہوئی دا اے روزانہ، یعنی کہ اسیں تے روزانہ دی بیس تے آنا ہوندا اے نا کم تے، شہر دی طرف، پنڈ چوں شہر۔ اور روزانہ ای اس طرح دے نظارے ویکھ کے صبح صبح جدوں بندہ آندا اے نا، تے یقین کرو سارا دن ذہن فریش ہوندا اے بالکل۔ ایہہ ویکھو، منڈے سائیکل چلا رہے نیں اوسے طرح ای پیور۔ اور بڑا پیارا روٹین وائز لوک اپنے اپنے کم تے جا رہے نیں تے کنا ای پیارا منظر اے ویکھو۔ اور صبح صبح بندہ بالکل فریش ہو کے جاندا اور شام تک بندہ اوہی نظارے ویکھدا اور فریش رہندا بالکل۔ ویڈیو چنگی لگے تے لائک ضرور کریو، پیارا جیہا کمنٹ ضرور کریو۔ Thank you.